پیار ویار دے چکراں وچوں نکلے آں، پیار ویار دے چکراں وچوں نکلے آں، شکر خدا دا گنجلاں وچوں نکلے آں۔ پیار ویار دے چکراں وچوں نکلے آں، شکر خدا دا گنجلاں وچوں نکلے آں۔ جھپ گئے آں حالات دے کولو اگے اج، جھپ گئے آں حالات دے کولو اگے اج، کل دی گل اے کھیڈاں وچوں نکلے آں۔ جھپ گئے آں حالات دے کولو اگے اج، کل دی گل اے کھیڈاں وچوں نکلے آں۔ اسیں سمیں نوں اپنی ہوند وکھائی اے، اسیں سمیں نوں اپنی ہوند وکھائی اے، وانگ شگوفے پتھراں وچوں نکلے آں۔ مہربانی۔ اسیں سمیں نوں اپنی ہوند وکھائی اے، وانگ شگوفے پتھراں وچوں نکلے آں۔ اور دھرتی اتے رب بنے بیٹھے آں اج، دھرتی اتے رب بنے بیٹھے آں اج، کل دی گل اے غاراں وچوں نکلے آں۔ دھرتی اتے رب بنے بیٹھے آں اج، کل دی گل اے غاراں وچوں نکلے آں۔ اور اج تے قسمت جاگ پئی اے بابر جی، اج تے قسمت جاگ پئی اے بابر جی، اس سونے دے بلاں وچوں نکلے آں۔ پیار ویار دے چکراں وچوں نکلے آں، شکر خدا دا گنجلاں وچوں نکلے آں۔ عقل، فہم، فراست دی گل کرنے آں۔ عقل، فہم، فراست دی گل کرنے آں، کدے نہ یار جہالت دی گل کرنے آں۔ اور توں نفرت دا حامی، اسیں محبت دے۔ توں نفرت دا حامی، اسیں محبت دے، تائیوں اسیں محبت دی گل کرنے آں۔ توں نفرت دا حامی، اسیں محبت دے، تائیوں اسیں محبت دی گل کرنے آں۔ عورت نوں نچوا کے خوش پئے ہوندے او، عورت نوں نچوا کے خوش پئے ہوندے او، اسیں تے اس دی عصمت دی گل کرنے آں۔ عورت نوں نچوا کے خوش پئے ہوندے او، اسیں تے اس دی عصمت دی گل کرنے آں۔ اور اسیں خیالی دنیا دے وسنیک نہیں، اسیں خیالی دنیا دے وسنیک نہیں، مترا اسیں حقیقت دی گل کرنے آں۔ اسیں خیالی دنیا دے وسنیک نہیں، مترا اسیں حقیقت دی گل کرنے آں۔ اور جابر لوکاں دے جبراں توں تنگ آ کے، جابر لوکاں دے جبراں توں تنگ آ کے، بابر اسیں بغاوت دی گل کرنے آں۔ عقل، فہم، فراست دی گل کرنے آں، کدے نہ یار جہالت دی گل کرنے آں۔ بہت شکریہ جی۔